أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. در ویلاگ ضرورت نہیں ہے کہ نامی ویڈیو گین کے جی تو سارا دوست براوانی خدمت وچ حاضر ہے. دوستو کل نہیں ترا جی اج وقت نکے حال تے آواں جی اور سواگا دینے پے اپنی زمین وچ. تے کل دوستاں میں جس طرح دسیا ہے کہ ایک جگہ ہے وچ جس روڑا زیادہ تے او ہی جگہ جی تے اس وچ روڑا زیادہ تے انشاءاللہ اللہ پاک خیریت کیتی کچھ دن تو بعد اساں روٹاویٹر مار دساں تے وقت بالکل ہی سیٹ ہوئے سی. اس وچ روڑے دی وجہ جیڑی او جگہ تھوڑی جی معمولی سخت ہے. اس وجہ تو ریتلی جگہ نہیں ہے, تھوڑی جی جگہ جیڑی او مکس ٹائپ ہے زیادہ, یعنی کہ ریتلے پلے نہیں وینی زیادہ سخت والے وینی. تو انشاءاللہ جی اساں ترتیب بنا کے ساں. تے اج میں دوستاں ایک چھوٹی جی خوشخبری دے دیواں کہ انشاءاللہ جی انشاءاللہ اج تو بھی دوست جس طرح ویکھنے پین کہ موسم بڑا زبردست ہے, ٹھنڈا موسم ہے, ابرا لود ہے اور اج بھی یہ پوزیشن رہا سی جی. اور کل تو گن کے تے تقریباً 27, 28 اور 29 تاریخ تک موسم انجاری رہا سی جی اور کچھ جگہ تے جڑی او بارش ہو سی اور پیشن گوئی اچھی ہے وے کہ 27, 28 اور 29 ان ترے دن جڑے یہ اچھی پیشن گوئی ہے بارش نہیں. تے اللہ پاک رحم کرے جی اور خیریت نہیں بارش دے وے. بارش نہیں بہت سخت ضرورت ہے, بارش ہو ونجے خیریت نہیں بارش ہو ونجے تا اس تو وڈی اور کوئی گل نہیں ہو سکنی. تا ای دوستانہ میں آج گل شیئر پہ کرنا, خاص کر کے آج یہی گل شیئر کرنی ہے جی موسم کی صورت حال دوستان دے ہونی ہے کیونکہ ہن دانا موٹا ہونے نہیں پوزیشن چ جی گندم نہ بھی اور مونگ پھلی نہیں جڑی جگہ انہاں وچ بھی وتر جڑی او اچھا ہونے نہیں پوزیشن چ آ گیا. تے اس واسطے جی اسا بھی بھیڑ پائی ہوئی کہ کل نہ دن بھی لا کے تے یہ حل مکمل کر گنا. تے یہ جڑی جگہ جی اس وچ جڑا روڑا اگر اچھی بارش ہو گئی تو انشاءاللہ یہ روڑا بھی ختم ہو گئے سی, لیکن اس وچ انشاءاللہ جی اس وچ روٹاویٹر ضرور مرساں. یہ جگہ ایک سپیشل جگہ بنانے پے کہ اس دے وچ ایک نال پلاٹ ہے جی 5 کنال نا, اس دے وچ 10 AK 002 کاشت کرساں اور اتھے ایک سائڈ تے کچھ فدا بائی بھی کاشت کرساں جی. 10 کلو گری سپیشل آندی ہوئی اور فدا بائی نہیں وہ بھی کاشت کرساں. تے باقی ایک بیج اور باری سولہ یا فخر اٹک انہاں وچوں یا اٹک 19 انہاں وچوں بھی ایک بیج باقی کاشت کرساں اس ایریے اس جگہ وچ. باقی اگے دوستاں میں دسیا وا کہ جی اس دفعہ انشاءاللہ جی دیسی بیج کوشش ہے کہ نہ کاشت ہوے, یعنی کہ فارمی بیج ہی ہے جڑا او تاکہ پورا ہو ونجے. اگر کمی بیشی ہوئی تو وقت مجبوراً کچھ دیسی کاشت کرنی پو سی, ورنہ کوشش تو یہ ہی ہے کہ سارا فارمی بیج کاشت کراں. یہ گل خصوصی طور پہ شیئر کر دیتی اور اج دوست ویکھنے پین کہ جس طرح ہور دوست بھی لگے پین جی نال آس پاس دائیں بائیں ٹریکٹر بالکل سواگا دھڑ دھڑ ماری آنے جی. حل شروع ہو گیا راجہ حل تو بعد پہلی وائی یہ شروع ہو گئی اور تقریباً سارے ہی ٹریکٹر جڑے ہیں وہ اج چلنے پے انشاءاللہ جی. اگے بڑے مزے مزے نی ویڈیو آسن انفارمیشن دینے رساں جی ریپر بائنڈر نے والے نال بھی. ایک گل اور میں دوستاں نال شیئر کر دیواں کہ ایک ریپر بائنڈر سیل والا ہے جی اور اچھا ریپر بائنڈر ہے, اس کی ویڈیو انشاءاللہ اگلے 3-4 دن انشاءاللہ ضرور دساں اور اچھا ریپر بائنڈر ہے. تو ہن اجازت منگنے ہیں جی, ریکویسٹ یہ ہے دوستوں کہ تو سن اپنا چینل ہے اساں ضرور سبسکرائب کرو, ویڈیو پسند آئے تو لائک اور شیئر کرنا جی. تو ہن اگے کلپ کچھ ٹریکٹر نے سواگے نے وکھا دینے دوستاں.